نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون اے نورانی ملکا یعنی رب دے فرشتے جدو درود سنتے نے نا تے خوشی میں جا کے دعا کرتے ہیں لوگ دعا تواڈے نہیں ہون لگی جے ذرا آمین آکھیا جے اللہ بخشے جنت تینو آمین درود پڑھن والیا اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی